دو لائنیں بھائی صاحب نے فرمائش کی تھی. یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ صلوات اللہ علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ یا رسول سلام علیکہ. ایک خواب سناواں ایک خواب سناواں پر نور فضاواں پر نور فضاواں آقا دا محلہ جیویں عرش معلا کدی آن فرشتے کدی جان فرشتے ساڈے ازلوں جڑ گئے آقا نال رشتے او کرماں والا ویڑا او کرماں والا ویڑا او کرماں والا ویڑا چم پلکاں دے نال لاواں ایک خواب سناواں ایک خواب سناواں. کفر نے رات کا ماحول بنا رکھا ہے ہم نے سینے میں دیا تیرا جلا رکھا ہے. خواب میں تو جو نظر آئے پھر آنکھیں نہ کھلے یا رسول اللہ خواب میں تو جو نظر آئے پھر آنکھیں نہ کھلے ہم نے مدت سے یہ منصوبہ بنا رکھا ہے. رحمت دا دریا الہی ہر دم بھگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں کم بن جاندے میرا ٹر گئے یار ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نی نال دل نہیں لگدا ہن یار محمد جائیے کیڑے پاسے پائی پائیاں دے ہوئے درد وڈوں دے تے پائی پائیاں دیاں باپ سراں دے تاج محمد ماں ٹھنڈیاں چاواں لے او یار حوالے رب دے لے او یار حوالے رب
دن عید مبارک ہو سی، وہ یارا جس دن